بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، چڑھدے پنجاب the talent روزگار لئی دنیا دے ترقی کردے ملکاں ول جا رہیا اے۔ لہندے پنجاب وچ پنجابی بولی ہووے یا پنجابی سماج، اوہناں نوں اپنی بقا لئی وڈی جنگ لڑنی پے رہی اے، کیوں جے ایتھے پنجابی بولی نہ تے روزگار نال جڑی اے تے نہ ای ایہنوں ذریعہ تعلیم بنایا گیا اے۔ ایہدے باوجود لہندے پنجاب اندر وسدے کجھ دیوانیاں ایہدا دیوا بجھن نہیں دتا، ایہنوں اپنے لہو نال بالی رکھن دا یتن کیتا۔ ایہہ وڈی حقیقت اے کہ ترقی کردے ملکاں دیاں رہتلاں اپنی پہچان پکی کردیاں نیں۔ اوہناں دیاں سماجی قدراں توں لے کے آرٹ تیکر ہر شعبہ ترقی کردا اے۔ ایہہ ترقی ہڑھ وانگوں ماڑیاں رہتلاں دے نشان مٹاندی اگے ودھدی اے۔ ایس ہڑھ اگے بند بنھنا اودوں ہور وی اوکھا ہو جاندا اے جدوں تہاڈے معاشرے وچ دن بدن گھٹن ودھ رہی ہووے تے نظریاتی ونڈ تے نفرت اتواد دا روپ دھار رہی ہووے۔ اج ساڈا پنجابی وی ایہناں حالاتاں دا سامنا کر رہیا اے، پر ایہہ اوڈی وڈی گل نہیں۔ اصل کم تے بیگانی رہتل تے کسے ترقی یافتہ ملک چ وسدیاں ہویاں اپنی پہچان نوں سانبھنا اے۔ اپنی ماں بولی دے بجھدے دیوے دی لو بچانا اوڈا وڈا کم نہیں، جڈا وڈا کم ایہدا جھنڈا اوتھے اچا کرنا اے جتھے لوک دنیاداری دے سورج ول تکدے تکدے اپنی اصل دی پہچان تے اوہدا مہاندرا ای بھل جاندے نیں۔ میں چیئرمین ورلڈ پنجابی کانفرنس سردار بھوپندر سنگھ باجوہ، صدر جسبیر سنگھ تے سرپرست کنول جیت ہوراں نوں سلامی پیش کردا ہاں، جنہاں ماں بولی تے اپنی رہتل دا دیوا بجھن توں ای نہیں بچایا، بلکہ ایس دیوے نوں اوہناں اوکڑاں دی ہک تے بالیا جیہڑیاں ہڑھ بن کے پنجابی رہتل تے ساڈے ٹیلنٹ نوں ہڑپ کردیاں جا رہیاں نیں۔ جے ویکھیا جائے تے ایہناں سنگیاں کینیڈا وچ اک نواں پنجاب آباد کیتا اے، جیہدی پہچان پنجابی رہتل تے پنجابی ہونا اے۔ اج ساڈی بولی بڑے بھرویں رنگ اندر دنیا دے ہر خطے وچ ترقی کر رہی اے، جیہدا تمام تر کریڈٹ سردار بھوپندر سنگھ باجوہ تے جسبیر سنگھ سنے ہر اوس پنجابی سیوک نوں جاندا اے، جنہے اپنی پوری حیاتی نویں نسل نوں پنجابی نال جوڑے رکھن دے ناویں لا دتی۔ کینیڈا وچ ہون والی پنجابی کانفرنس ایس گل دا وڈا ثبوت اے کہ مستقبل وچ پنجابی دا جھنڈا ہور اچا ہووے گا، کیوں جے پنجابی نال پیار کرن والے ایہہ محبت آؤن والیاں نسلاں وچ منتقل کرن دی ذمہ داری پوری طرح نبھا رہے نیں۔ میں پنجابی نوں درپیش مسئلیاں دے بجائے اوہناں امیداں ول ویکھن نوں ترجیح دینا واں جیہڑیاں آؤن والے چنگے ویلے دی گل سناؤن۔ ہاں، ایہہ دوجی گل اے کہ سانوں اجیہیاں امیداں نوں روشن رکھن واسطے ہور محنت کرنی پوے گی۔ سانوں پنجابی رہتل تے فوک دے نال نال ادب نوں وی پروموٹ کرن دی لوڑ اے۔ ایس توں وڈی گل ایہہ ہے کہ ہن سانوں شاہ مکھی تے گرمکھی وچ موجود فاصلے دور کرن واسطے اپنا کردار نبھانا پوے گا۔ لہندے پنجاب اندر بہت تھوڑے لوک نیں جیہڑے گرمکھی توں جانو نیں، تے انج ای چڑھدے پنجاب توں کینیڈا جا کے وسن والے یا یو کے جان والے یا فیر چڑھدے پنجاب اندر ای وسن والے شاہ مکھی توں ناواقف نیں۔ ایہدا سب توں وڈا نقصان پنجابی بولی نوں ہو رہیا اے۔ اسیں پنجاب ہاؤس دے پلیٹ فارم اتے لہندے پنجاب وچ گرمکھی لکھنی تے پڑھنی سکھاؤن دی تحریک دا آغاز کر رہے ہاں، جیہدے وچ پڑھیاراں دے نال نال پنجابی نال جڑے ہر سجن نوں دعوت عام اے۔ انج ای میں امید کردا ہاں کہ چڑھدے پنجاب وچ وی گرمکھی دے نال نال ساڈے بالاں نوں شاہ مکھی وی لکھنی تے پڑھنی سکھائی جائے، تاں جے دوہاں پاسیاں وچ موجود سوجھواناں دی سوچ توں آگاہی دا چانن زیادہ توں زیادہ لوکاں تیکر اپڑ سکے۔ اسیں سردار بھوپندر سنگھ باجوہ تے جسبیر سنگھ نوں اک واری فیر سلام پیش کردے ہاں کہ اوہناں ورچوئل پنجابی کانفرنس دا پربندھ کیتا تے پنجابی سیوا وچ اپنا وڈا حصہ پایا۔ اجیہیاں ورچوئل کانفرنساں دا سلسلہ ودھنا چاہیدا اے تے ہر مہینے پنجابی نال جڑے سیواکاراں نوں اجیہے پلیٹ فارم اتے اکٹھے ہو کے اپنی رہتل تے بولی بارے گلاں سانجھیاں کرنیاں چاہیدیاں نیں۔ میرے ولوں سب دوستاں نوں سلام تے بہت چھیتی تہانوں پنجاب ہاؤس لاہور اندر پنجابی کانفرنس لئی دعوت دیواں گے۔ رب کرے کہ کرونا دے خطرات گھٹ جان تے اسیں لاہور اندر اکٹھے ہو کے محبتاں سانجھیاں کریے۔ ڈھیر دعاواں تے محبتاں نال اجازت دیو۔ رب راکھا۔